الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر. اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. پیارے بھائیو، بعد نماز تراویح عظیم و شان بے مثال پروگرام درس قرآن و سنت، جتنے میرے دوست احباب بھائی تشریف لے آئے نے، میں دعا کرنا اللہ پاک سبنا تے راضی ہو جائے. انتہائی قابل احترام پیارے بھائی چودھری محمد سجاد شریف کمبوز صاحب حفظہ اللہ تعالی، انہاں دے دوست احباب پیارے بھائی حاجی محمد راشد صاحب مدن پوری فیصل آبادی، پوری ٹیم، جن بھائیاں جو محنت محبت کیتی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. رمضان المبارک دا بابرکت مہینہ، اس رمضان المبارک نو اللہ پاک ساڑے واسطے باعث رحمت، باعث برکت اور نجات دا ذریعہ بنائے. آمین کہو. پیارے بھائیو، ایک دوسرے نال ہمدردی، ایک دوسرے نال محبت،
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ مشکل اندر ہے، اگر کوئی دوست احباب ان دی مدد کرے، ان دی پریشانی دور کرے، مشکل وقت ان دے نال بھرپور تعاون کرے، ان دے نال مل کے جو ان دی پریشانی ہے وہ معاملہ حل کرواندا ہے۔ جڑا بندہ کسے دوست بھائی دی پریشانی دور کردا ہے، اللہ پاک اس دوست اس بھائی دیاں دنیا آخرت دیاں ساریاں پریشانیاں اپنی رحمت نال دور فرما دیندے نے۔ پیارے بھائیو، رمضان دا مہینہ ایک دوسرے نال محبت، احساس، ہمدردی، جذبہ ایثار۔ میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے، اللہ پاک فرماندے نے اپنی ضرورتاں نو پشے پشت ڈال کے دوسرے بھائیاں دی ضرورتاں نو ترجیح دینے والے دنیا آخرت اندر عزتاں پان والے نے۔ اپنی ضرورت نو قربان کر کے اگلے بھرا دی ضرورت نو ترجیح دینا، اگرچہ خود نو ضرورت ہے، اشد ضرورت ہے، آندہ میری خیر ہے بھائی میں تینوں ترجیح دینا۔ رسول اللہ فرماندے نے انج دا بندہ کامیاب ہے، دنیا آخرت اندر عزت پانے والا ہے۔ رب دا قرآن انج دے لوکاں نو کامیاب کہہ رہے ہیں۔ ادھر میری طرف دھیان کرنا، قرآن رب العالمین فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سارا دن دا روزہ رکھے ہیں، شام افطاری دا ٹائم ہے، تبارو دروازہ کٹ گیا، اہل بیت رسول اللہ دے کرانے والے ہو، میں یتیم ہاں، کئی دن ہو گئے کچھ کھان نو نہیں ملے، کچھ ہے تے دے دیو۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا بیٹیو بچیو ساڑی خیر ہے، آج پانی کھجور تے گزارا کر لانگے، اے جڑا کھانا افطاری ٹائم پکیا ہے جا کے یتیم نو اٹھا کے دے دیو۔ دوسرا دن روزہ رکھیا، حضرات پھر دروازہ کٹ گیا، میں مسکین ہاں، فرمایا بچیو کھانا مسکین نو اٹھا کے دے دیو۔ تیسرے دن پھر دروازہ کٹ گیا، میں قیدیاں آج ہی رہا ہو کے آیا تے بھوکنے بڑا ستالے ہیں۔ حضرت علی پاک فرماندے نے بچیو ساڑی خیر ہے، اے کھانا چکے پھر قیدی نو دے دیو۔ پیارے بھائیو، اللہ پاک نے اس موقع تے رسول اللہ دے سینہ پاک تے قرآن نازل فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ پاک فرماندے نے یتیماں نو کھانے کھلان والے، مسکینہ قیدیاں نو کھانے کھلان والے، اوندے نے کہندے نے پیسے تے دولتاں نہیں چاہی دیاں، صرف اللہ پاک کل اجر چاہی دے۔ اللہ وحدہ لا شریک دی رضا و رحمت واسطے جڑے بندے اے عمل کر دینے، اللہ پاک نو بڑے محبوب تے بڑے پیارے نے۔ مسلم دی روایت ہے، اماں جانا عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا، ایک دن دروازہ کٹ گیا، رسول اللہ نو اے واقعہ امی عائشہ سنا رہیاں نے، فرماندیاں نے سونیو تو اڈے بعد دروازہ کٹ کے آئے، ایک بیوہ عورت جندے نال دو نکیاں نکیاں یتیم بچیاں، آکے بیوہ عورت نے کیا نیمائے میں بھوکیاں تے میریاں بیٹیاں بھی کئی دنوں دیاں بھوکیاں نے، کچھ کھان واسطے ہے تے دے دے۔ اماں جان فرماندیاں نے کرے کھان واسطے سونیو کچھ بھی نہیں، میں تلاشی کی تھی، میں نو 3 کھجوراں ملیاں، 3 کھجوراں دے علاوہ کچھ نہیں ملیا۔ رب کسے نو بہتا دیندہ ہے، کسے نو تھوڑا
देण वाला कौन बोलो बोलो। प्यारे भाई मौलाना हाजी राशिद मदनपुरी साहब ये शेर सुनते भी ने ते खुद पढ़ते भी ने। 2-3 दिन पहला इन्हां दा मेरे नाल प्रोग्राम होया जे चनोट अगे चिजोड़ तो अगे चुंड बरवाना उत्थे मेरे तो पहले इन्हां माशाअल्लाह तौहीद सुनाई ते ऐ शेर पढ़े। मैं 2-3 जुमले तुहानू सुना देना, मेरी तरफ ध्यान करना। न सारी दुनिया को जिए न सारी दुनिया सोनी है, पिया बंदा भावें कुछ करे, जो होनी है सो होनी है। पंड दुखां दी सिर ते चा, जिस टोनी है उस टोनी है इको वल अंगूरां दी, कुछ खट्टे ने कुछ मिठे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे, क्या प्यारे नक्शे कट्टे ने। हथ लाया मैले हुंदे कई, कई तवे नालों बहुते काले ने। कई मारे होए नसीबां दे, कई बहुते कर्मां वाले ने। किते गमां तू छुट्टी मिलदी नहीं, कई खुशियां विच अट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे, क्या प्यारे नक्शे कट्टे ने। किते लस्सी पीन नू लभदी नहीं, कई कुत्ते दुधी पाले ने। किते सोना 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 है, किते कन्ना विच पानू वाले नहीं। किते अगले डंग दी जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे, क्या प्यारे नक्शे कट्टे ने। मैं गुजारिश कर रहा, एक बीबी ने आके अम्मा जाना आयशा नू कहा, ए माए मैं भी भूखी, मेरिया बेटियां कई दिन हो गए हैं, ये यतीम ने, अबू इन्हां दा फौत हो गया है, जे कुछ घर दे अंदर है ते दे दिओ। अम्मा जान फरमांदियां सोहणिओ 3 खजूरां करे मिलियां, मैं 3 खजूरां चुकियां उस बेवा औरत नू दे दित्तियां। उस मां ने एक खजूर अपने हाथ अंदर पकड़ लई, 2 खजूरां एक एक करके दोनों बेटियां नू तकसीम कर दित्तियां ने। मेरी तरफ ध्यान करना, सुनिया जे गल जरा गौर नाल। बेटियां खजूरां मुंह अंदर पा के कहन लगियां, माए भुख बड़ी लगी है, ए तीजी खजूर भी सानू दे दे। मां ने तीजी खजूर दे 2 टुकड़े कीते, आधा आधा दोनों बेटियां नू तकसीम कर दिता। और प्यारिओ मां भुखिया रह के बच्चियां नू पाल दी, मां भुखिया रह के बच्चियां नू खिलांदी पिलांदी है। इस मां ने खुद कुछ भी नहीं खादा, अपने बच्चियां नू खिलाई जांदी है। बारिश तेज हवा ते बदल सब दी अपनी अपनी थां हुंदी है। धुप भावें चंगी लगे, छां ते आखिर छां हुंदी है। बहन बिरा अब्बा पुत्र सारे ही रिश्ते वधिया ने। दुनिया घूम के वेखो, मां ते आखिर मां हुंदी है। बच्चियां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नू, धियां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नू। पुत्रां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नू। पुत्र जब तक घर नहीं आउंदा, मां तकदी रहिंदी रावां नू।
मां तकदी रहिंदी रावानो, मां तकदी रहिंदी रावानो, मां तकदी रहिंदी रावानो। बच्चियां दी टेंशन ले ले के हो जांदी है शुगर मावां नू। एक मीम मां वाली, एक मीम मोहम्मद वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम, एक मीम मक्के वाली, एक मीम मदीने वाली, एक मीम मौत वाली, एक मीम मोहब्बत वाली। ए जिन्नियां मीमां ने मोहम्मद वाली मीम अंदर अल्लाह पाक ने उम्मत दा दर्द रखे आए। मां वाली मीम अंदर अल्लाह पाक ने औलाद दा दर्द रखे आए। रब्बिरहमुहुमा कमा रब्बयानी सगीरा। मां वर्गा जगते कोई नहीं होर मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। एक बारी पढ़ो हाँ रब्बिरहमुहुमा। आ जेड़े छोटे बच्चे ने पुत्र तुसी उठो, है बुजुर्गों नूं, वड्डे बुजुर्गों भाइयों दिओ जगह। हजरा कुर्सी देना ये तो मैं मसला बयान कर रहा कि साड़ी खैर है, अगले नूं तरजीह दिओ। छोटे बच्चे उठ के बुजुर्गों नूं बिठाओ। अल्लाह पाक तुहानूं बरकतां दे, अल्लाह पाक तुहानूं इज्जतां दे। मैं गुजारिश कर रहा मेरी तरफ ध्यान करना, सुनना जरा गौर नाल। मां वर्गा जगते कोई नहीं होर मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। मां मरे ते पुत्र कल्ले हो जांदे, मां मरे ते पुत्र कल्ले हो जांदे। कई वेखे ने रो रो झल्ले हो जांदे। है खुश किस्मत मापे जिन्हां दे कोल मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। मां मरे ते लागे कोई नहीं बहिंदा ए, मां मरे ते लागे कोई नहीं बहिंदा ए। मावां बाजू लुक लुक रोना पैंदा ए। लंघदी ए बाकी सारी जिंदगी बोर मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। अम्मा जाना आयशा मिलके कौर रजी अल्लाह रसी अल्लाह ताला ना फरमांदियां ने सोनियो उस मां ने खुद कुछ भी नहीं खादा, सब कुछ चुक के कुछ भी नहीं खादा। तिन्ने खजूरा अपनिया दोनों बेटियां दे अंदर तकसीम कर दित्तियां। आका फरमांदे ने आयशा इस मां ने इस अमल दे बदले अल्लाह पाक कोल जनता हासिल कर लईयां, अल्लाह पाक कोल जनता हासिल कर लईयां ने। हजरात इधर मेरी तरफ ध्यान करना, मैं गुजारिश करा एक और गुजारिश सुन लो। सुलेमान इब्ने रबी रहमतुल्लाह अलैह बहुत बड़े चोटी दे आलमे दीन ने हज बैतुल्लाह करन जा रहे थे। 100-150 बंदा नाल है। अल्लाह पाक तुहानू इसे साल मक्के मदीने ले जाए, कहो आमीन। रब हज उमरे दी सआदत नसीब फरमाए, आमीन कहो। दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर। वादा हो जाए मेरे ईमान अंदर, जद ज़ियारता पावा मदीने दिया। मदीने दा दसा की सोना, घर घर सोना, जी जी सोना। दिल खिंच दे वांग महबूबां दे, भेड़ा बकरियां गावां मदीने दिया। ऐ शरबत संदल किस कम दा ए, पानी पीन वाला जम दा ए। मक्के विच जाके पानी पीवा, नाले खजूरां खावां मदीने दिया।
شیر پنجاب استاد محترم ولی الرحمان قرآن و سنت دی کستوری اللہ پاک استاد محترم نو تندرستی والی لمبی زندگی دے تشریف لے آئے نے پیارے بھائی چودھری غلام مرتضی فڑیز صاحب امیر جماعت تشریف گھن آئے شاعر اسلام بابا نعت خان حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب ماشاءاللہ پورا قافلہ اللہ پاک برکتہ عطا فرمائے استاد محترم حافظ محمد یوسف پسروری صاحب نو صحت و ایمان والی خیر و عافیت نیکی تقوی والی اللہ پاک لمبی زندگی دے آمین کو استاد محترم آگے نے تو بس انشاءاللہ تھوڑی دیر بعد انہوں دا بیان ہونے والا ہے ادھر میری طرف دھیان کرنا میں گزارش کر رہے ہیں سنا دینے سنا دے جو آئی شب تسی کہو گے میں سنا دیں گا للہ ملک السماوات والارض یخلق من یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر حاجی محمد راشن مدن پوری تے حاجی سجاد شریف کمبو یہ دونوں یار نے آپس سے بڑا انہاں دا پیار ہے اللہ انہاں دے پیار اندر ہور برکتاں دے تے نظر بات تو بچائے علماء نہ بڑا یرانہ میں نو کہہ رہے ہیں تھوڑی دیر میں پسروری صاحب نو فرمان کے قرآن پڑھو بس انہاں دی کوئی دل دی خواہش ہے قرآن پڑھی جاؤ علماء نہ محبتاں تے علماء دیاں خدمتاں اللہ پاک انہاں نو سلامت رکھے 100-200 کلومیٹر دور بھی جانا پہے تے خدا دی قسم اتھے بھی پہنچ جاندے ہیں حافظ صاحب پیچھے لاہور بے شمار جمعے پڑھ کے آئے میں صرف انہاں دی محبت انہاں دی ادا ویک کے مینوں بھی انہاں نال ڈاڈا پیار ہے میں دعا کرنا اللہ پاک انہاں دی علماء نہ محبت قبول فرمائے تے جویں تے کٹھے ہاں کل نبی پاک دے ہتھوں اللہ پاک حوض کوثر بھی نصیب فرمائے بڑی کمال درجے دی ایک تو روایت سناواں ادھر میری طرف دیکھو ساڈی خیر ہے اگلے نو ترجیح دینا اے مسئلہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا خدا دی قسم کیا خوبصورت بات ہے امیر المومنین حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فجر دی جماعت کروا رہے ادھر میری طرف دھیان فرماؤ بڑی پیاری گل سمجھانا چاہنا حضرت عمر ابن خطاب نماز پڑھا رہے زیر نا فجر دی نماز دے دوران پہ در پہ ظالم نے کئی خنجران دے وار کیتے وار کر کے تور پہ نس پہ دوڑ پہ صحابہ پکڑن دی کوشش کی تھی انہیں سمجھے میں پکڑیاں جانا ہے اپنے خنجر نال خود کشی کر کے جہنم روانہ ہو گیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہوتے قاتلانہ حملہ کرنے والا اپنے آپنوں جہنم روانہ کر لیندے سنو تیان نال حضرت عمر زخمیوں کے مسلح تے ڈگے حضرت عبد الرحمن بن عوف پیچھے کھڑے میں عبد الرحمن نو پکڑیاں تے اگے لے آکے مسلح تے کھڑا کر دیتا عبد الرحمن بن عوف نے رضی اللہ تعالیٰ نو چھوٹیاں صورتاں پڑھ کے فجر دی جماعت مکمل کروائی حضرت عمر نو چکیاں گیا کرے پہنچایا گیا زخمی نے تے آنتریاں چوں خون نکل دے پیا پیڑ دے راہ خون وگ دے پیا حضرات دوائیاں پلائیاں گئیاں نبیز پلایا گیا اے دوائیاں آنتریاں دی راہ نکل دیاں جا رہیاں نے میرے پاک پیغمبر دے غلام عمر دی زندگی تو مایوس ہو جاندے نے عمر خود اپنی زندگی تو مایوس ہو گئے رضی اللہ تعالیٰ نو اپنے بیٹے عبداللہ نو بلایا فرمایا بیٹے عبداللہ زندگی بے وفائیاں کر دی نظر آ رہی ہے انج لگ دائیں جویں زندگی موک رہی ہے جا میرے بیٹے عبداللہ اماں جانا عائشہ رضی اللہ تعالی عنہا اماں جانا عائشہ صدیقہ دے کول چلا جا اے نہ
نہ کمی مینو امیر المومنین نے بھیجیا، نانا بلکہ جا کے کمی نہیں اماں مینو عمر ابن خطاب نے بھیجے آئے تے عمر اپنے دونوں یاراں دے کول حجرہ عائشہ دے اندر قبر واسطے جگہ دا تواڈے کول سوال پیا کردا ہے، اے میرے بیٹے میرے واسطے قبر دا جگہ دا جا کے سوال کر گیا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو تر پہ جا امی عائشہ دا دروازہ کھٹکھٹایا، فرمایا اماں میں اندر آن دی اجازت لینا چاہنا۔ جی بیٹا آجا کیا بات ہے؟ عبداللہ بہ گئے اندے نے مائے مینو میرے ابو نے بھیجے ہیں تے میں ایک چھوٹی جی گزارش کرنا آیا۔ میرے ابو جی عرض کر رہے نے اپنے محبوب پیغمبر دے قدماں دے اندر تواڈے حجرے دے اندر تے اپنے یار ابو بکر صدیق دے کول دفن ہون واسطے قبر دا جگہ دا میرے ابو نے سوال کیتا ہے، جے اجازت دیو تے میرے ابو جی دی قبر تواڈے حجرے اندر بنا دئیے۔ اما جانا عائشہ رضی اللہ تعالیٰ عنہا زارو قطار روئی جاندیاں میں فرماندیاں نے بیٹے عبداللہ اے اپنے محبوب شوہر دے کول اپنے محبوب خاون دے قدمان دے اندر اپنے ابا جی ابو بکر صدیق دے کول قبر واسطے جگہ میں عائشہ صدیقہ نے اپنے واسطے رکھی سی، لیکن آج عمر نے جگہ دا سوال کیتا ہے، میں اپنے اوپر عمر نو ترجیح دینی ہے، میری خیر آج دے بعد جگہ عمر نو الاٹ کر دینی ہے۔ اے بیٹے عبداللہ جدو میں فوت ہوانگی میں مر کے مسلمانہ دے عام قبرستان اندر دفن ہونا گوارا کر لانگی، آج دے بعد اپنے حصے دی قبر دی جگہ عمر نو عطا کر دینی اب پیارے ہو ایتھے کوئی ایک مرلہ تے فٹ دین نو انچاں بدلے لڑائیاں فٹاں بدلے لڑائیاں، یہ جگہ کوئی عام جگہ نہیں۔ آمینہ دے لال فرماندے نے ماں بین بیتی و ممبری روزہ من ریاض الجنہ، حضور فرماندے نے لوگو اے میرے ممبر تو حجرہ عائشہ تک جتنی جگہ ہے اے جنت دا باغ تے جنت دی کیاری ہے، جنت دے باغ اندر جنت دی کیاری اندر حجرہ عائشہ دے اندر جیڑی قبر دی جگہ ہے امی عائشہ نے اپنے واسطے رکھی ہے تے جدوں عمر دا پیغام آیا فرمایا بیٹے عبداللہ میں فوتوں کے مسلمانہ دے عام قبرستان اندر دفن ہونا گوارا کر لوانگی، اپنے حصے دی جگہ آج دے بعد عمر نو عطا کرنی قرآن اندہ وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تو نکلے تے جا کے اپنے ابا جی دے کولان دینے بابا جی میں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اممہ جان نو جا کے تو اڈا پیغام دیتا، اممہ جان روئی جاندیاں نے اممہ جان روئی جاندیاں نے تے فرمان دیاں سن بیٹا ایک قبر دی جگہ تے میں اپنے واسطے رکھی ہے، جے عمر نے کہہ دیتا ہے میں فوت ہو کے مسلمانہ دے قبرستان اندر دفن ہونا گوارا کرانگی، آج دے بعد اپنے حصے دی جگہ جنت دے باغ تے کیاری اندر اپنے حصے دی جگہ عمر نو عطا کرنی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو نالے روئی جاندے تے کئی جاندے میں الحمدللہ رب العالمین۔ پھر بیٹے عبداللہ نو کیا اے میرے بیٹے عبداللہ
اللہ جدوں میں فوت ہو جاواں روح نکل جائے میرا جنازہ جدوں تیار ہوئے ایک مرتبہ پھر اماں جان عائشہ نو پوچھ لے آجے جے اجازت مل جائے تے ٹھیک ہے جے اجازت نہ ملے میں عمر نو مسلمانہ دے عام قبرستان اندر دفن کر دے آجے لوگوں کیسیاں ہستیاں میں ایک دوسرے نو ترجیح دینا خدا دی قسم کامیاب لوکاں دی علامت ہے ایسے واقعہ دی طرف بڑا پیار محبت والے جملے کسے لکھے تے اشارہ کیتا ہے امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاران نال ستا اوتے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرائیوں دے حسن و جمال دا ذکر کی کرائیوں دے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا دا تابدار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا ستا آسمان تائی نال نال جاندہ ہے ستا آسمان تائی نال نال جاندہ ہے ایک تھاتے جا کے جبرائیل رک جاندہ ہے اساں تینوں سدراتوں پار وکھیا اساں تکبیر اللہ اکبر میری ایک دفعہ اور سنا دو یا بھی میں چاہو اللہ اکبر اللہ اکبر گج کے دونوں بازو چوک کے شیران دی طرح جواب دیو میری گل مک چلنی اللہ اکبر زندہ آباد شیخ آخری فیصلہ دیا بہت زندہ ہے اللہ اکبر زندہ آباد زندہ آباد زندہ آباد اللہ اکبر ستا آسمان تائی نال نال جاندہ ہے ایک تھاتے جا کے جبرائیل رک جاندہ ہے اساں تینوں سدراتوں پار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا اللہ تیرا نبی نال پیار وکھیا سب نالوں سونا تیرا یار وکھیا جملہ بڑا کمال جی گل سنے آنجے تیرا ابو بکر تے عمر جرار ہے تیرا ابو بکر تے عمر جرار ہے تیرا عثمان نالے حیدر کرار ہے یاران نال تیرا بڑا پیار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاران نال ستا اوتھے یار وکھیا ربا تیرا نبی نال پیار وکھیا محترم پیارے چودھری حاجی سجاد شریف کمبوز صاحب میں نو کہہ رہے ہیں ایک آیت پڑھ دے موسم خراب ہے کڑیاں شروع ہو گئیاں حافظ صاحب دا بیان کروائیے ادھر میری طرف دیکھنا قرآن پاک سنو فرمایا للہ ملک السماوات والارض ایک باری بات چوکے کو سبحان اللہ
زمین و آسمان دا بادشاہ اللہ نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی نرے پتر دے وے اللہ پاک دی مرضی علمی ملمی اولاد دے وے اللہ پاک دی مرضی کسے نو کچھ بھی نہ دے وے رب دیاں مرضیاں قرآن ہم دے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدير ماشاءاللہ اللہ رب العالمین میرے بھائیاں دی محبت قبول فرمائے دعا کرو اے کینمن بند ہو جائے رب موسم نو بہتر فرمائے میں میرے پیارے نے حاجی راشد صاحب تے حاجی سجاد شریف کمبو خدا دی قسم میں انہاں نے پیار کرنا انج ادب کرنا جویں اپنے والد محترم دا انہاں دی گل میں موڑ نہیں سکدا 2 دن تو میرے والد محترم ہسپتال داخل نے شدید بیمار پھیپڑیاں دا مسئلہ ہے ہن بھی میں انہاں نال فون تے گل کر رہا سا حاجی صاحب دی بات کرائی سارے میرے پرا دعا کرو خاں میرے والد محترم نو اللہ پاک تندرستی دے مولانا محمد ادریس عتیق اللہ پاک مکمل تندرستی دے جتنے میرے بھائی بیٹیاں بہناں ہاں بالکل چودھری سجاد صاحب دے والدین نو اللہ پاک تندرستی دے چودھری سجاد صاحب دے والدین اور بھائی مدثر اگے میرے نہ گل کر رہے سی اللہ تندرستی دے تے چودھری سجاد صاحب دے سسر دے اللہ پاک درجات بلند کرے اے 2 جملے سن لو تے باقی میں توڑے نہ اتوار کرن لگا بڑا سے کو ہندا جے وچھوڑے آندی اگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا بڑا سے کو ہندا جے وچھوڑے آندی اگ دا ماں پہ ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں لکھ لو یاد کر لو اج دا پیغام کہہ دینا جا کے یارانو اسماعیل عتیق کہہ گیا ہے بار بار کہہ گیا ہے کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹر جاوے تو مار دی جدائی باپ ٹر جاوے تو مار دی جدائی پوچھیوں دے کولوں جندی ٹر گئی مائی دکھ خون چوس لیندا دکھ خون چوس لیندا یارو رگ رگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا بڑا سے کو ہندا جے وچھوڑے آندی اگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا ربی رحمہما کما ربیانی صغیرہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے جلدی انشاءاللہ ملاقات ہوئے گی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین